ایہہ باجی ہوراں نے، باجی رفعت، کی تساں آکھیا کہ ہن بیبیاں نے بندیاں نوں تھلے لایا، کی آکھیا سی جی؟ تے ویسے ای لگے نیں۔ حیدر صاحب، ایدھر آؤ ذرا، ایدھر آؤ۔ اچھا، ایہہ دسو حیدر صاحب، میڈم ہوری آہندے نیں کہ اج دور انج دا آ گیا اے کہ بیبیاں نے بندیاں نوں تھلے لایا، بندے آہندے نیں اسیں کی کریے، اسیں ماڑے بندے آں۔ تسیں آہندے او جی میں گھر دے وچ لگا واں، میرے گھر دے وچ بڑی چلدی، کنی کو چلدی؟ جرأت نہیں، میں تے اکھ پُٹ کے ویکھاں تاں ساہ سک جاندے نیں زنانی دے۔ واقعی؟ میں نہیں مندا کہ ایہہ دور اس طرح دا ہووے، زنانی دے بندہ اکھ پُٹ کے ویکھے تے زنانی مر جائے، زنانی اکھ کڈھے تے بندہ مر جاندا اے۔ میں ساریاں دی گل پیا کرنا، سارے پاکستان دی گل اے۔ تسیں میڈم آؤ ہاں، ایہناں نال گل کرو ذرا۔ تسیں، مینوں ویکھیا تساں غصے نال ایہناں دے مگر مگر آئے او، خیر اے؟ لو جی، ایہہ ویکھنا اے کہ بیبیاں بندیاں دے تھلے لگیاں نیں کہ بندے بیبیاں دے تھلے لگے نیں۔ ہن ایدھر نیں بندے، ایدھر آؤ جی، ایدھر تسیں آؤ، تسیں ایس پاسے آؤ، ایہہ بیبیاں والے پاسے ہو جان نا۔ جے ہن فیصلہ، اج فیصلہ ہو جائے، اک منٹ، فیصلہ اج ہونا اے۔ ایہہ بی بی دے نال ووٹ تہاڈا اے تاڑیاں نال، ایہہ بندیاں دا ووٹ ایہناں دا۔ اج پتہ لگنا کہ بندے تھلے لگے نیں کہ بیبیاں تھلے لگیاں نیں۔ ہن ایہناں میاں بیوی دا آپس چ ہون لگا جھگڑا تے فیصلہ تساں کرنا اے تاڑیاں دس لا کے۔ وے تیرا ککھ نہ روے، خانہ خرابہ۔ کی ہویا؟ وے تیرا ستیاناس ہو جے۔ نہ، بندے دی پتر بن۔ وے گھر بال پئے روندے نیں، مر جا، ایتھے آن کے شو پیا ویکھنا توں۔ آ بالاں نوں لیا کے نہیں دتا؟ آ راشن لیا کے نہیں دتا بالاں نوں؟ مر جا، راشن نوں میں چٹنا اے۔ بالاں دی تربیت دی توں تے کیپی سبق پیا دینا، بالاں دی تربیت کرنی چاہیدی اے۔ او تیری تربیت نہیں ہوئی، میں تے اس ویلے نوں رونا جدوں تیرے نال میں ٹکیا۔ وے چل، وے چل، کم کر۔ سیاپا پاتا میری جان نوں۔ میرا او وی۔ تیری ماں تے بڑا واٹی مینوں۔ مینوں آہندی اے میری دھی نال ویاہ کر لے، دو ٹرک جہیز دیاں گی۔ فیر؟ میں کار چوں پرت کے ویکھیا، دو ٹرک آؤن ڈئے سن۔ ہاں۔ میرے بوہے اگے ریت لا کے ٹر گئے۔ ہاں۔ 2600 دے کے میں ریت چکائی اوتھوں۔ تیرا ستیاناس ای ہونا ای گنجیا، تیرا ستیاناس ای ہونا ای۔ خانہ خرابہ، رشتے کران والی کہندی سی منڈا سنجے دت اے۔ ہے نہیں؟ گھنڈ چک کے ویکھیا تے وچ گنجے دت۔ تیری پتر بن، میں تینوں کہندا، چپ کرو یار۔ تیری ماں کہندی۔ چپ کر۔ تیری ماں۔ او اک منٹ، اک منٹ۔ او بے عزتی کرن ڈئی، توں مگروں پاؤ۔ چپ کر۔ تیری ماں کہندی سی منڈا میرا لکڑی دا کم کردا اے۔ تے کردا نہیں؟ بعد چ پتہ لگا ٹول پلازے مسواکاں ویچدا اے مرنا۔ تے مسواکاں لکڑ دیاں ہوندیاں نیں، لوہے دیاں ہوندیاں نیں؟ لوہے دیاں ہوندیاں نیں۔ بھرا تیرا مینوں آہندا سی، ساڈی بھین نال ویاہ کر لے، تیرے گھر چانن ہو جائے گا۔ ہاں نا۔ ایدھروں ڈولی آئی، اودھروں واپڈا والے میٹر کٹ کے لے گئے۔ 87,000 روپیہ بل مینوں واپڈا والیاں گھلتا۔ او میں کہیا، 87,000 روپیہ بل؟ آہندے نیں، چپ کر جا، آسمانی بجلی وی تیرے تے پائی اے۔ کی سیاپا کھوایا میری جان؟ میں کہندی آں، گھر دے بہتے بھیت جے توں کھولے تے مینوں کوئی نہیں ڈک سکدا ایتھوں۔ تینوں نہیں کیا ڈک سکدا؟ وے خانہ خرابہ، شکر کر تیرے نال ویاہ کرا لیا اے۔ اچھا جی۔ میرے پیو دے تے مربعے زمیناں دے۔ گاجراں دے۔ میرے پیو دے تے مر جا، ایڈے ایڈے بنگلے سن۔ کیہڑے بنگلے؟ میں تے جنج پل تھلے لے کے گیا۔ بنگلے ایڈے تیرے۔ میں کہنی پئی آں، میرے متھے نہ لگ۔ خانہ خرابہ، رات نوں گھر نہیں وڑنا۔ گھر نہیں وڑنا۔ او گھر کیہدا؟ ماں تیری کہندی سی۔ گھر نہیں وڑنا۔ کرائے دار اگلے سامان باہر سٹن نوں پھردے نیں پئے۔ او مینوں وی نہیں وڑن دیندے، تینوں وی نہیں وڑن دیندے۔ تے میں بال مارنے نیں تیرے سر دے وچ تے توں مریں اپنے جا کے پیو کول۔ او میں تیرے بھرا نوں پچھیا، میں تہاڈے علاقے چ کوئی مشہور چیز؟ اگوں آہندا، بھائین تسیں لے چلے او۔ ایڈی توں میرے نال گلاں پئی کرنی۔ شکر کر، شکر کر، تیرے نال ویاہ کیتا اے۔ چنگی بھلی میری بٹاں نال گل پئی ہوندی سی۔ تے کرنا سی بٹاں نال، دال چول کھا کھا مرنا سی اوتھے۔ چل بٹاں نال نہیں تے چنگی بھلی میری راہیاں نال گل چلدی پئی سی۔ راہی ببر شیر قوم، 10 کلو گوشت فریج چ پیا اے، روٹی فیر اوہناں گنڈے نال ای کھانی۔ میری گل سن لے، بہتیاں گلاں نہیں کر۔ آ رانیاں دا رشتہ تے میرا وٹ تے پیا سی۔ تے رانا بننا کیہڑا اوکھا ای؟ ہاں۔ 3 مہینے ٹکا کے جھوٹ مار، رانا تیار۔ رانا وٹ تے پئے۔ میری گل سن لے، بہتیاں گلاں کرن دی ضرورت کوئی نہیں۔ ایہہ جٹ شہزادے میرے واسطے جان دے سکدے سی۔ ہاں، جٹ وی شہزادی قوم اے۔ ہاں۔ بھکھے ہون تے لٹن لگ پیندے نیں، رجے ہون تے کٹن لگ پیندے نیں۔ میں کہنی پئی آں، میرا منہ نہ کھلا۔ تیرا منہ اجے بند اے؟ اجے ایہہ کھلنا اے؟ ہائے۔ میرے کولوں کھنا نہ کھلا لئیں۔ اے گجر، تینوں پتہ اے میرے پچھے پچھے پھردے نیں۔ آ، پچھے پچھے پھردے نیں، جنا مرضی نواؤ، فیر وی چیچی چ گوہیا پھسے اے۔ جتھے مرضی کرا ویاہ جا کے، مینوں کی آ؟ میں طلاق دیاں گا تے ویاہ کرائیں۔ شکر کر، شکر کر کنجرا، تینوں منہ لایا اے۔ اچھا جی۔ تینوں تے کتی نہیں سی منہ لاندی۔ کیوں نہیں لاندی؟ روز پیندی اے مینوں۔ میری تے قسمت، میری تے قسمت سڑ گئی۔ ہاں، تے میرا اپنا مقدر بھجیا اے۔ تیرے نال ویاہ کرا کے تے برباد ہو گیا میں۔ مر جا، بال لوکاں دے بوہیاں تے روندے پھردے نیں، ایتھے بہہ کے شو پیا ویکھنا بڑا تڑ تڑ کے۔ تے چل بالاں دا پتہ لے لینا جا کے۔ ہاں۔ Thank you جی، شکریہ۔ اچھا، ہن تساں فیصلہ کرنا۔ اچھا، ایدھر آؤ جی، ایدھر۔ ایہناں واسطے انعام دینے نیں جی۔ ایدھر آؤ جی، میڈم۔ اچھا، جنہاں دا خیال اے کہ بندیاں دا رعب گھر چ ہوندا، اوہ تاڑیاں لا دیو۔ ایدھر تاڑیاں نہیں ماردے، وچ رن مرید وی بیٹھے بیٹھے۔ اچھا، جنہاں دا خیال اے کہ بیبیاں جیہڑیاں نیں اوہ بندیاں نوں، ایہہ اک مرواتا جنا۔ اچھا، ہن تاڑیاں تسی اپنے واسطے تاں، اچھا، اوہ بندہ تاڑیاں لا دے جیہنے گھر دے وچ پورا رعب اے، اپنے واسطے تاڑیاں لا دیو ذرا۔ اے کوئی نہیں، گھرو گھری ایہی حال اے۔ اچھا، ہن اوہ تاڑیاں لا دیو جنہاں اپنے بندیاں نوں تھلے لایا، مار دیو تاڑیاں۔ کیا بات اے یار، ادھیاں بیبیاں تاڑیاں ماردیاں، ایہدا مطلب اے کہ ایہہ فیصلہ نہیں ہو سکدا۔ عورتاں جیہڑیاں نیں، اوہ جو چاہن اوہ کر سکدیاں نیں۔ اللہ تعالیٰ دی ذات تہاڈی جوڑی سلامت رکھے، اللہ تہانوں حیاتی دیوے، تسی ساڈا مان ہو۔ میں درخواست کراں گا ساڈے گوجرانوالے دے بہت ہی اچھے سٹیج دے ایہہ فنکار نیں دونوں، میرے بہت اچھے دوست نیں۔ میں اک ڈرامہ کیتا سی، جہیز دی لعنت، اوہدے چ میں چودھری بنیا ساں تے ایہہ میرے نوکر بنے نیں اور بہت دنیا نے ویکھیا۔ میں جی آیاں نوں آکھنا، تسی آئے، ساڈا مان ودھایا۔ سجاد حیدر تسی لکھو گے تے یوٹیوب دے وچ آ جان، گوجرانوالہ سٹیج دا بہت اچھا فنکار سجاد حیدر اور میڈم صدف چوہدری، ایہناں واسطے بھرپور تالیاں۔ صرف ایہناں واسطے تاڑیاں، ایہناں واسطے نہیں لانیاں۔ او تسی ایہناں واسطے لا دیو۔ مینوں پتہ تہانوں ایہہ وی اساں رات نوں گھر جانا ہی اے نا۔ بہت شکریہ۔ لو جی، ایہناں نوں انعام دین واسطے تشریف، جیہڑے اگلے مہمان کیہڑے آئے نیں جی؟ ساڈے گجر صاحب، شانی گجر صاحب سٹیج تے آؤن گے جی۔ پگ پا کے آؤ جی۔ ایہہ دو پیکٹ دیو جی۔ ساڈے مہمان فنکار نیں، ساڈے سٹیج گوجرانوالہ آرٹ کونسل دا مان نیں۔ ایہناں دے نال رانا معصوم احمد خان صاحب آ جاؤ جی۔ آؤ جی۔ چوہدری پومی وڑیچ، چوہدری امتیاز پومی وڑیچ، میرا بہت اچھا دوست، میرا بھائی، آف اگو چک، رئیس آف اگو چک، آؤ جی۔ چوہدری پومی وڑیچ صاحب کتھے نیں جی؟ کدھر گئے نیں پومی وڑیچ؟ لیو جی، انعام دیو۔ ایہہ دیو ملک صاحب۔ ساڈے آؤن دیو۔ چوہدری پومی، امتیاز پومی وڑیچ میرا بہت اچھا دوست اے اور اسی مل کے بہت کبڈی دے میچ کرائے، جیہدے وچ ایہناں نے بہت ہمیشہ لوکاں دی حوصلہ افزائی کیتی۔ ایہہ انعام دین گے جی میڈم رفعت چوہدری۔ ہاں؟ صدف چوہدری۔ لو جی، آؤ، میڈم لوو۔ ایہہ کاسمیٹکس اے، تہاڈے تے کم از کم آئے گی۔ چوہدری، ایہہ نال تسی سجاد حیدر صاحب پرلی سائیڈ تے ہو جاؤ، تنوں مہمان مل کے دین گے نا جی ایہہ انعام۔ آؤ جی، رانا معصوم احمد خان صاحب، چوہدری شانی گجر۔ اپنے ہتھاں نال انعام۔ بہت شکریہ میڈم، بہت مہربانی جی۔